أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کائیے۔ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نثانی کائیے۔ مروی دے وچ انڈا نہ روشن دانو صدا، رزق پیا اوتھے دیندا ایک نگرانو صدا۔ ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چوں چوں کردا بچائے۔ بلی ویخ کے ماں ول پجدا نسدائے، آ گیا دشمن مانو دسدائے۔ ذرا اندازہ لگاؤ اللہ دی شان تے اللہ دی قدرت۔ اے مرغی دا چھوٹا جیا بچہ، چھوٹا جیا چوزا جانوراں نو ویندا اے، اونٹاں کوڑیاں نو ویندا اے، پیٹاں بکریاں نو ویندا اے، کار دے اندر آن جان والے افراد دی آمد و رفت نو ویندا اے۔ انہاں کولو ڈردا نہیں، انہاں دے کولو پجدا نہیں، پر بلی ویخ کے ماں وال پجدا نسدا اے۔ آ گیا دشمن مانو دسدا اے۔ سجن دشمن دی اے کنے گل سمجھائیے، سانجی ہور شریک نسانی کائیے۔ پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے، رزق پیا اوتھے دیندا ون سونائے۔ نہ کوئی کھڑکی گیٹ نہ رستہ جاندا اے، ہر ویلے پیا ساوے پتے کھاندا اے۔ نرم نرم اے کیڑا پتھر چ وسدا اے، پتھر دے وچوں نکل کے گلاں دسدا اے۔ جہان والیاں نو اللہ دی پہچان کروا رہا اے۔ اے مخلوق اللہ دی کیڑا مینوں تے تینوں پتھر چو باہر نکل کے ایک آواز سنا رہا ہے۔ اکو دی بس اوتھے پہنچ رسائیے، سانجی ہور شریک نثانی کائیے۔ پیکنگ ماں دے پیٹ دی کھوپ ہنیرے نے، جوڑ پہ جوڑ دے سوہنے بندیا تیرے نے۔ کاریگر پیا گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے۔ اے اللہ رب العالمین دی ذات ہے، میرے اللہ دی شان ہے، اللہ دی عظمت، اللہ دی قدرت۔ اندازہ لگاؤ ذرا، ایک ماں دے پیٹ دا اندھیرا،
پیٹ دے اندر رحم دا اندھیرا، رحم دے اندر چھلی دا اندھیرا، ان ہدیریاں دے اندر اللہ نے سبحان اللہ انسان دی باڈی تے وجود نو تیار کر دیتا ہے۔ کاریگر پیا گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پچھے مار ہاں جاتی ویہ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی، بس پانی دا ایک نطفہ تو گل سمجھائیے، سانجی ہور شریک نثانی کھائیے، پانی اتے فرش بچھا کے دست سہی، تھما بنا آسمان ٹکا کے دست سہی، تمہیں دے اے بدل جوڑ کے دست سہی، چل بدلاں دے وچ پانی ٹور کے دست سہی، چل بدلاں دے وچ پانی ٹور کے دست سہی۔ اللہ دی قدرت اللہ بدلاں نو حکم دیندا ہے، او بدل اللہ دے حکم تو جمع ہو جاندے نے، پھر پانی برسانا شروع کر دیندے نے۔ آکڑ تے مغروری بندیا نہیں پھب دے، ہائے اکو خالق مالک اس نو کر سجدے، بس قصوری نے اکو گل سمجھائیے، اللہ احد سمد، اللہ احد سمد، قصوری گل سمجھائیے، سانجی ہور شریک نثانی کھائیے، ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نثانی کھائیے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جس اللہ خالق و مالک نے، رازق نے، علی کل شیء قدیر نے، فعال لما یرید نے سانو ماہ مبارک دا دوسرا خطبہ جمعہ اپنے کار اندر آن تے اور خطبہ جمعہ سن دی اللہ نے توفیق عطا فرمائی۔ اللہ تعالیٰ ساڑھے گزشتہ روزے قبول فرمائے اور آئندہ روزے رکھن دی صحیح معنی دے نال رمضان دی برکات حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ مختصر حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد انگنن درود و سلام امام الحرمین سید الثقلین امام المجاہدین رحمت للعالمین مقتدا و پیشوا رہبر و رہنما آمنہ دلال صاحب شرف و کمال اور پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے محترم سامعین، بزرگوں، نوجوان بھائیوں، بڑی خوشی ہوئی ہے کہ بھائی ابو بکر صدیق صاحب انہوں نے خطبہ جمعہ واسطے دعوت دیتی، اللہ نے توفیق بخشی تو صحابہ دے سامنے حاضری دین دی۔ اللہ تعالیٰ بھائی ابو بکر دی اس محنت کاوش نو قبول فرمائے اور انہاں واسطے ذریعہ نجات بنائے، اور تساں تمام احباب دا ایتھے آنا اپنی رحمت نہ اللہ قبول فرما کے جنت دے داخلے دا سبب اور ذریعہ بنائے۔ حضرات، وقت دی نزاکت دے پیش نظر میں اپنی گفتگو دا آغاز کراں۔ رمضان المبارک دا مقدس مہینہ بڑیاں برکتاں والا، بڑیاں رحمتاں والا، بڑیاں سعادتاں والا اور بخششاں والا ایک تقاضا کر رہا ہے، میرے تیرے کولو ایک سوال کر رہا ہے، اے انسان، روزے تیری زندگی اندر بڑے آئے، رمضان دے مہینے بڑے آئے، لیکن ہمیشہ دی طرح اس رمضان نو فضول نہ سمجھی، اس رمضان دے روزے رہ کے اپنے رٹھے ہوئے رب نو منا لیں، اپنے ناراض رب نو اپنے تے خوش کر لیں،
رمضان دیاں رونقاں رمضان دیاں بہاراں تو فائدہ اٹھا کے جنت اندر اپنی سیٹ محفوظ کروا لئی، اور اللہ دی بڑی مہربانی ہے۔ اللہ رب العالمین نے فرمایا میرے بندے تہاڈیاں عمراں تھوڑیاں نے، تہاڈے گناہ زیادہ نے، تہاڈیاں راتاں بھی گناہاں دے اندر، تہاڈے دن بھی گناہاں دے اندر، شب و روز گناہاں دے اندر نے، لیکن میں مولا نے مہربانی کیتی، رمضان بھیجیا ہے، ایسا رمضان ایک مہینے اندر پورے گزشتہ گناہاں دی معافی مانگ لی، میں 11 مہینے دے گناہ نیکیاں بنا دیاں گا۔ انسان سوال کرتا ہے اللہ میرے گناہ بڑے نے، اللہ فرماتے نے پریشان کو ہو گیا، رمضان دا مہینہ آ گیا ہے، اللہ اور بڑے گناہ نے، اللہ فرماتے نے پریشان نہ ہو، میری مہربانی میری کرم نوازی رک نہیں گئی، لیلۃ القدر آ جائے گی، اللہ اور بڑے گناہ نے، اللہ فرمان کے پھر بھی پریشان نہ ہوئی، آخری عشرہ اعتکاف دا میرے در تے آ کے دھرنا دے دی، اونا دنیا دار نو منانا آسان نہیں ہو جتنا رحمان نو منانا آسان ہے۔ اللہ میں روزے رکھے پھر بھی اگر کوئی غلطی کوتاہی باقی ہوئے تو او دا کس طرح محاسبہ ہوئے گا، او دی کیویں معافی ملے گی؟ اللہ فرماندے نے پھر بھی پریشان نہ ہو، صدقہ دے دی، فطرانہ دے دیں، پورے مہینے دے روزے اندر جیڑی کوئی چھوٹی جی معمولی انسانی فطرت دے مطابق غلطی ہوئی ہوئے گی میں وہ بھی مولا معاف فرما دیاں گا۔ اتنا پیارا مہینہ جے، اس رمضان نو اللہ واسطے وقف کر دیو، اور اتنا پیارا مہینہ ہر انسان دے دل اندر اللہ ایک بہار پیدا کر دیندہ ہے، نیکی دی توفیق دے دیندہ ہے۔ ہر بندہ آندہ ہے یار رمضان آ گیا ہے، میں روزے رکھنے نے، رمضان آ گیا ہے، میں تراویاں پڑھنیاں نے، رمضان آ گیا ہے، میں افطاریاں کروانیاں نے۔ مسجداں دے ماحول ویکھ لو، افطاری دے وقت رونقاں ہی رونقاں، تراوی دے وقت رونقاں ہی رونقاں، جمعے دا وقت ہوئے مسجداں دا رونقاں بہار اور پیدا ہو جاندیاں نے۔ گھراں دے ماحول ویکھ لو، افطاری دے ٹائم چھوٹے چھوٹے بچے اٹھ کے آندے نے، امی جی اج میں روزہ رکھنا ہے، ابو جی مینوں تسی جگا دینا ہے، میں روزہ رکھنا ہے۔ اے رمضان دیاں برکتاں نے، رمضان اللہ دی طرفوں بخشش تے رحمت دا ایک پیغام لے کے آیا ہے۔ آؤ اس رمضان اندر اس اللہ نو راضی کر کے، اللہ نو راضی کر کے، اللہ نو خوش کر کے 11 مہینے دے گناہ معاف کروا لگے اور جنت اندر اپنی سیٹ محفوظ کروا لگے، کیونکہ اللہ رب العالمین نے بڑا پیارا مہینہ بھیجیا ہے۔ اللہ دا قرآن اس بات دی وضاحت کر رہا ہے، رب کریم فرماؤندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماؤندے نے اے ایمان والیو، میں اللہ نے تواڈے تے روزے فرض کر دیتے نے، صرف تواڈے تے فرض نہیں کیتے، اے مشقت تواڈے واسطے نہیں، بھوک تے پیاس برداشت کرنی صرف تواڈے واسطے ہی نہیں، بلکہ میں پہلیاں امتاں تے بھی روزے فرض کیتے نے۔ اللہ تیرے روزے فرض کرن دا مقصد کیے، اللہ سانو بھوکا پیاسا رکھن دا تیرا مقصد کیے۔ رب کریم فرماؤندے نے لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، رمضان دیاں رونقاں تو فائدہ اٹھا کے نیکیاں دے سیزن اندر پیش ہو جاؤ، نیکیاں دے سیزن اندر ایک دجے تو بڑھ جاؤ۔ دنیا دا ماحول ویندے ہو نا، ہر بندہ بزنس مین ہوئے، کاروبار ہوئے، تاجر ہوئے، صداگر ہوئے، او دی خواہش ہوندی ہے میرا کاروبار دوسرے پارٹنرشپ دے نالوں زیادہ ہونا چاہیے،
چاہیے میرا روپیہ پیسہ میرے فلاں قوم قبیلے دے سردار تے چودھری نالوں زیادہ ہونا چاہیے۔ اے رمضان دے مہینے اندر بھی میری تیری اتنی زیادہ آمد و رفت ہونی چاہیے، مقابلہ ہونا ہے۔ آج میں ایک سپارہ پڑھنا ہے، آج میں 2 سپارے پڑھنے نے، آج میں اتنا مال اللہ دے راہ سے خرچ کرنا ہے، کیونکہ اللہ رب العالمین فرماؤں دے نے رمضان بڑیاں برکتاں والا ہے، رمضان بڑیاں شاناں تے عظمتاں والا ہے۔ واہ واہ رون کا ماہ رمضان دیاں، واہ واہ رون کا ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، دل مومنہ دے پر نور ہوئے، دل مومنہ دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے، سن سن کے ایتاں قرآن دیاں، واہ واہ رون کا ماہ رمضان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، اے رحمتاں والا مہینہ جے رمضان دا مہینہ، اے رحمتاں والا مہینہ جے، نالے بخشش دائے خزینہ جے، آیاں رتاں رب نو منان دیاں، واہ واہ رون کا ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، ٹر جاندہ ٹر چلیا رب دا پراؤنا جے، جڑا بھی مہمان آئے جڑا بھی مسافر آئے آخرکار اونے جانا ہی جانا ہے۔ آج 10واں روزہ رمضان دا اللہ دا مہمان مومنہ دے کول آیا ہے، تیزی دے نال جا رہے آئے، آمد و رفت تیزی اندیے، ٹر چلیا رب دا پراؤنا جی، جس قسمتاں نال پھر آنا جی، اے زندگیاں نے انسان دیاں، واہ واہ رون کا ماہ رمضان دیاں، رمضان اندر پہلا کام کرنے والا مومن تیرے واسطے، ایمان والیا تیرے واسطے پہلا کم روزہ رکھ لئی، روزہ رکھ کے اللہ نو خوش کر لئی، کیونکہ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے آدم دے بیٹے دا ہر عمل او دے واسطے آ، انسان حج کرے، اللہ فرماندے نے میرے فرشتیو میرے حاجی بندے دا ثواب لکھ دیو، بندہ صدقہ خیرات کرے، اللہ فرماندے نے فرشتیو انہیں اینا صدقہ خیرات کیتا اے دا ثواب لکھ دیو، بندہ نفل پڑھ دے بندہ فرض پڑھ دے، اللہ فرشتے نو حکم دیندہ ہے فرشتیو اینا اے دا ثواب درج کر دیو، سبحان اللہ سبحان اللہ۔ جدو واریاں رمضان دیاں آ گئیاں، آمد آمد رمضان دیے، پہلا ایام پہلا دن پہلی آمد پہلی گھڑی رمضان دی، رب کریم فرماندے نے فرشتیو اپنے رجسٹر بند کر دیو، اپنیاں کلمہ رکھ دیو، اللہ جی کی معاملہ ہے، نیکی ہر عمل کرے آدم دا بیٹا اسی ثواب لکھیے، رمضان دی واری آئیے روزے دی واری آئیے تو سانو رو کیوں دیتا ہے، رب کریم فرماندے نے الصوم لی وانا اجزی بھی، میرے فرشتوں میں روکیا اس واسطے آ تو انہوں منع اس واسطے کیتا ہے، میرے بندے نے روزہ رکھیا میرے واسطے، جدو انہیں روزہ میرے واسطے رکھیا ہے اے دا بدلہ بھی میں اللہ خود ہی عطا فرماواں گا۔ بندہ نماز پڑھے دوسرا بندہ ویندا یار نماز پڑھنے واسطے جا رہے ہیں، کوئی حج کرن جائے اندے نال ملاقات کرنے واسطے دعاواں دی درخواست کرنے واسطے قوم والے دوست احباب آندے نے، ہر بندہ آندا ہے حج کرنے واسطے جا رہے ہیں، کوئی مسجد آئے ہر بندہ آندا ہے مسجدیں جا رہے ہیں، لیکن روزہ ایسی عبادت ہے، اللہ فرماندے نے الصوم لی وانا اجزی بھی،
روزے دا کسے نو پتہ نہیں، صرف رحمان نو پتہ ہے یا رحمان دے بندے نو پتہ ہے۔ پھر سوال پیدا ہوندا ہے ادا ثواب اللہ اتنا زیادہ کیوں عطا فرمائے گا؟ ذرا غور تے کرو، عصر دا وقت ہے، روزے دار نو پیاس بڑی لگی ہے، روزے دار نو بھوک بڑی لگی ہے، اے نہان واسطے غسل خانے چلا جاندا ہے، اپنے سر تے پانی بہا رہا ہے، ٹھنڈا پانی ہے، وضو بھی کردا ہے، لیکن حلق تے پانی چ کوئی فاصلہ نہیں، لیکن ایک قطرہ بھی حلق تو نیچے نہیں جان دیندا۔ کہندا اللہ سونیا اگر ایک قطرہ بھی حلق تو نیچے چلا جائے گا میرا روزہ مقصد خراب ہو جائے گا۔ اتنا اہتمام کردا ہے، اللہ دیاں حلال چیزاں نو بھی ترک کر دیندا روزے دار۔ رب کریم فرماندے نے روزے دارا اج مینوں راضی کرن واسطے تو میریاں حلال چیزاں بھی چھڑ دتیاں نے، روزے دا اینا اہتمام کیتا ہی، روزے دا اینا انتظام کیتا ہی، قیامت دا دن ہوئے گا رب کریم فرمان گے اے روزے دارا دیکھ جتنا بڑا میں رحمان ہاں اتنا بڑا بے حد و حساب میں تینوں روزے دا ثواب عطا فرما دیتا ہے۔ اندازہ لگاؤ کتنی بڑی اللہ دی ذات ہے، جتنی میرے اللہ دی بڑی ذات اتنا ہی زیادہ اللہ بندے نو ثواب عطا فرمائے گا۔ پہلا کام روزے رکھنے نے، روزے چھڑنے نہیں دے، روزے چھڑنے نہیں دے۔ آقا علیہ الصلوۃ والسلام معراج دی رات گئے نے، کچھ لوگاں نو دیکھیا چیہو پکار کر رہے نے، انہاں دیاں باچھاں چیریاں جا رہیاں نے۔ آپ فرماندے نے جبریل اینا لوگاں نو عذاب کیوں ہو رہا ہے؟ کیڑا جرم ہے؟ کیڑے گناہ دی وجہ تو انہاں نو عذاب ہو رہا ہے؟ انہاں دیاں باچھاں چیریاں جا رہیاں نے، خون نیچے بہ رہا ہے۔ جناب جبریل فرماندے نے محبوب سونیا تہاڈی امت دے او بندے نے جڑے رمضان اندر افطاری تو پہلے ہی روزہ افطار کر لیندے سن، میں حدیث اس واسطے سنائیے اے تے روزے داراں دا حال ہے۔ روزے داراں نو اینا عذاب ہو رہا ہے جڑا افطاری تو پہلے روزہ افطار کر لیندے نے، تے جڑا روزہ رکھدا ہی نہیں او دا کنا جرم زیادہ ہوئے گا، او دا گناہ کنا زیادہ ہوئے گا، انہوں عذاب کتنا زیادہ ہوئے گا۔ نبی صلی اللہ علیہ وسلم مسنبی مدینہ شہر آ منبر تے تشریف لے کے آئے، آ فرماندے نے آمین، دوسری سیڑھی تے پیر رکھیا، آ فرماندے نے آمین، تیسری سیڑھی تے پیر رکھیا، آ فرماندے نے آمین۔ صحابہ کرام بول اٹھے محبوب سونیا اج آمین کہن دا مقصد کی ہے، اج آمین کہن دا مطلب کی ہے؟ آپ فرماندے نے جبریل علیہ السلام آئے سن، انہاں آ کے انہاں ظالمہ واسطے بدبختاں واسطے آ کے دعا کیتی ہے، جنہوں رمضان دا مہینہ بھی مل گیا ہے، صحت بھی اللہ نے عطا فرمائی ہے، جوانی بھی رب نے عطا فرمائی ہے، اس دے باوجود روزہ نہیں رکھدا۔ جبریل فرماندے نے محبوب سونیا او تباہ ہو جائے، او برباد ہو جائے۔ جناب جبریل نے او دے واسطے ہلاکت دی دعا کیتی ہے، میں محمد نے آمین آخ دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ نہ غفلت اختیار کر رمضان دے مہینے تو، نہ دوریاں اپنا روزے تو، اللہ بڑا مہربان ہے، اللہ بڑا ثواب عطا فرما دے گا۔ نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، حدیث سن لو آپ دی، آپ فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ آپ فرماندے نے جڑے میرے امتی نے ثواب دی نیت دے نال اللہ نو راضی کرن واسطے، اللہ نو خوش کرن واسطے روزہ رکھیا، اللہ ایسے میرے امتی دے زندگی دے پہلے سارے گناہاں نو معاف فرما دے گا۔ کتنا پیارا روزے دا ثواب ہے تے کتنی پیاری عبادت ہے۔ اگر
اگر روزے نہیں رکھ رہا نوجوانا اج اس گناہگار دی اس بات نو پلے بن کے لے جا اللہ نو راضی کرنے واسطے روزے رکھ لے اللہ تینوں رزق بھی عطا فرمائے گا اللہ تینوں عزت بھی عطا فرمائے گا اللہ تینوں صحتاں بھی عطا فرمائے گا اللہ تیری پریشانیاں بھی دور کر دے گا اور دوسرا عمل روزے دا رمضان دے مہینے اندر پہلا کام تے روزہ رکھنا ہے دوسرا کام اللہ دے کولو دعاواں کرنیاں نے جتنیاں زیادہ دعاواں ہون سحری دے ویلے اللہ کولو دعاواں کر اے میرے خالق و مالک میں 11 مہینے تیریاں نافرمانیاں کردا رہا 11 مہینے ظلم تے زیادتیاں دے پہاڑ ٹاندا رہا اللہ میں ظلم کردا رہا مینوں ذرا بھی احساس نہ ہویا مینوں ذرا بھی تیرا خیال نہ آیا میرا رب مینوں ویندا پیا ہے اللہ میں سود بھی کی سودی کاروبار کردا رہا اللہ میں شراب پیندا رہا میں شراب پین تو باز نہ آیا میں بے حیائی دے اڈیاں نو جا کے رونقاں بخشدا رہا میرے خالق و مالک اے گناہ میں کسے نو نہیں دس سکدا اللہ جدو گناہ کیتا سی اودو بھی میں کلا سا اج میں گناہاں دی معافی منگن واسطے آ گیا اے میرے خالق و مالک اللہ میں گناہاں دے پہاڑ لے کے آ گیا ہاں گناہاں دیاں پنڈاں لے کے آ گیا ہاں اگر گناہاں دی فہرست شروع کراں تے ختم نہیں ہو سکدی اللہ مینوں معاف کر دے سحری دا وقت ہوئے اللہ کولو دعاواں کریا کر تہجد دا وقت ہندائی بڑا برکتاں والا وقت بڑیاں عظمتاں والا وقت اللہ اپنی عرش اپنی کرسی چھڑ کے پنجواں چھواں ستواں چوتھا حتیٰ کہ 6 آسمان چھڑ کے مینوں تینوں معاف کرنے واسطے اللہ اکبر کبیرہ پہلے آسمان تے آ جاندا ہے رب کریم فرماؤندے نے من یدعونی فاستجیب له من یسألنی فاعطیہ من یستغفرنی فاغفر له حدیث دے جملیاں تے غور کر حدیث دے لفظاں تے غور کر میری تیری زندگی اندر انقلاب پیدا ہو جائے میری تیری زندگی اندر ایک بہار پیدا ہو جائے گناہاں دی معافی منگن دا احساس ہو جائے اللہ تے اوتھے بھی بیٹھ کے دے سکدا ہے اللہ بڑیاں طاقتاں والا اللہ بڑیاں عظمتاں والا اللہ عرش بری تے بیٹھ کے بھی میریاں تیریاں پکاراں سندا ہے اللہ اوتھے بیٹھ کے ہر چیز عطا کر سکدا ہے لیکن پہلے آسمان تے آن دی وجہ کی ہے اللہ فرماندے نے میرے بندے ساری دنیا نیند دے بازار اندر ہی سارا محلہ ستا پیائی سارے گھر والے ستے پینے تو اٹھ کے میرے نال پیار دیاں گلاں کر تو منگدا جا میں اللہ تینوں عطا کردا چلا جاواں گا پھر اینا حدیث دے الفاظ دا ترجمہ سن لو توجہ کرتے میں تینوں پیار تے محبت دے بول سناواں جاگ بندیا جاگ ویلا سرگیدا جاگ بندیا جاگ ویلا سرگیدا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جاگ بندیا جاگ ویلا سرگیدا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا کر کے وضو آ تو جلد مسلے تے راتاں بھی تیریاں بساراں دے اندر راتاں بھی میریاں تے تیریاں دوستاں دیاں محفلاں دی نظر میرے تیرے دن بھی گناہاں دے بسار اندر کدی اللہ واسطے بھی ٹائم کڈیا کر اس اللہ نال تعلق مضبوط کرنے واسطے پیار تے راز دیاں گلاں کرنے واسطے اللہ دے سامنے بھی حاضری دیا کر کے وضو آ تو جلد مسلے تے کر پروسا تو ہن رب اکلے تے ایہو طریقہ پاک محمد عربی دا ایہو طریقہ پاک محمد عربی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا سبحان اللہ جدو کو بندہ ہائے جدو کو بندہ رب اگے آن کھلوندا اے اکھاں چ آنسو بہا کے رب اگے روندا اے کردا اے قدر پھر اللہ
اس دی عرضی دا ایہو طریقہ پاک محمد عربی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا پچھلی راتی رب سونا فرماوندا اے پچھلی راتی رب سونا فرماوندا اے کراں عطا اوہ جو بندہ چاہندا اے منگ لو منگتیو منگ لو فقیرو منگ لو منگتیو رب کولوں اپنی مرضی دا ایہو طریقہ پاک محمد عربی دا دوسرا کم روزے دی حالت اندر اللہ کولو دعا کیتی جائے کیونکہ رب کریم فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اس آیت دا معنی سمجھ لو اللہ کریم فرماؤندے نے اے میرے پیارے نبی اگر میرے گناہگار بندے میرے خطاکار بندے مدنی اندر آنے والے جمعہ پڑھنے والے پیارے بندے اگر میرے بندے تیرے کولوں میرے متعلق سوال کرن اسی اپنے رب نو منانا چاہنے ہاں اسی اپنے اللہ نو ملنا چاہنے ہاں اسی اللہ کولوں معافی منگنا چاہنے ہاں ساڈا رب کیتھے آ انہاں نو کہہ دیو فإنی قریب میرے گناہگار بندو میں بہت زیادہ تواڈے قریب ہاں اللہ تو کنہ کو قریب ہے فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ میں تیری شارگ تو بھی زیادہ قریب ہاں اس اللہ نو پکار کے ویکھتے صحیح پیارے پیغمبر دی مینوں حدیث یاد آئی ایمان تازہ کر دین والی ایمان جگا دین والی توجہ کرتے تینوں میں حدیث سناواں حدیث قدسی ہے اللہ دی طرفوں پروٹوکول اللہ دی طرفوں گولڈن آفر گناہگاراں واسطے اللہ دی رحمت ہے ہی گناہگاراں واسطے اللہ دی رحمت ہے ہی گناہگاراں واسطے او میرے رحمان دی بخشش تے ہے ہی گناہگاراں واسطے اللہ فرماؤں دے نے میرے بندے تو دو کام کر لے جرت دے نال دو کام کر لے ذمہ داری دے نال دو کام کر لے صداقت دیانت امانت دے نال اللہ دو کام کیڑے نے اللہ فرماؤں دے نے پہلا کام جدو بھی پکار نہیں مینوں پکاری جدو بھی منگنا ہی میرے کلو منگی اللہ دوسرا کام کیے رب کریم فرماؤں دے نے جدو بھی امیداں وابستہ رکھنیاں نے میری ذات دے نال میرا اللہ تے یقین ہے میری اللہ فلاں خواہشی پوری کرے گا دو کام تو کر لے جدو بھی چیز منگنی ہے صحت منگنی ہے تے میرے کولوں رزق منگنا ہے تے میرے کولوں اولاد منگنی ہے تے میرے کولوں عزت لینی ہے سوال کرنا ہے تے میرے کولوں بڑی تو بڑی حاجت ہے او دا سوال بھی میرے کولوں کری چھوٹی تو چھوٹی چیز دی تینوں ضرورت ہے او دا سوال میرے کولوں کری تیریاں دو چیزاں تیرے عقیدے اندر تیرے عمل اندر شامل ہو جان گیاں اللہ پھر تو کی کرے گا اللہ فرماؤں دے نے جدو تیرا عقیدہ بن گیا مشکل کشا بھی اللہ تیرا عقیدہ بن گیا حاجت روا بھی اللہ تیرا عقیدہ بن گیا دستگیر بھی اللہ تیرا عقیدہ بن گیا گنج بخشتے اے غوث اعظم بھی میرا اللہ میرے بندے دعا بھی میرے کلو کریں امیداں بھی میرے نال وابستہ رکھیں تو زندگی دے جڑے گناہ اندر بھی ہوئے گا میں مولا معافی کردہ رہاں گا سبحان اللہ رب کریم فرماؤں دے نے ولا اباری مینوں کوئی پرواہ نہیں مینوں کوئی پوچھن والا نہیں اللہ تو انہوں معاف کیوں کیتا ہے اللہ نو پکاریا کر اللہ غفور الرحیم ہے لیکن اسی اس غفور الرحیم ذات نو چھڑ کے اس اللہ دے دار نو چھڑ کے اس اللہ دے دوارے نو چھڑ کے اسی آج مخلوق دے نال وابستہ کیتیاں اپنیاں امیداں کوئی سوال کر دے یار مینوں سے
صحت نہیں مل رہی تو اگو جواب آندا ہے تو ملتان چلا جا، کوئی آندا ہے مینوں اولاد چاہی دیے تو فلاں دربار تے چلا جا، یار مینوں رزق چاہی دے تو فلاں ٹھیری تے چلا جا، یار مینوں ملازمت چاہی دیے تو فلاں دربار تے چلا جا۔ اللہ پھر جلال اندر آ کے آندا ہے اوے ظالمہ کیوں میرے عذاب نو دعوت دے رہے ہیں، میرے غضب نو دعوت دے رہے ہیں؟ تینوں صحت دی ضرورت ہے تو کسے ٹھیری تے چلا گیا، تینوں عزت دی ضرورت پئی تو مردے کول چلا گیا، تینوں صحت تے عزت تے رزق دی ضرورت پئی تو غیراں دے کول گیا۔ دس میری کی ذمہ داری ہے، دس میری کی ڈیوٹی ہے، میں تینوں پیدا کیتا سی اپنی عبادت واسطے، میں تینوں پیدا کیتا سی ہاتھ میں عطا فرمائے، حق اے بندہ سی اٹھاندا میرے سامنے، قدم میں عطا فرمائے، حق بندہ سی چل کے میرے در تے آندا، لیکن شیطان دے پیچھے لگ کے میرے دتے ہوئے ہتھاں نو غیراں دے سامنے اٹھانے، میرے دتے ہوئے قدماں نو غیراں دے در تے چل کے جانے۔ میں اللہ دا اعلان سن لے پھر اگر تو اس حالت مر جائے گا میں اللہ تیرے تے جنت نو حرام کر دیاں گا۔ اللہ فرماندے نے میرے نال تعلق مضبوط کر، مینوں پکار کے دیکھتے صحیح۔ دعا ایسی عبادت ہے جدے واسطے کوئی دن مقرر نہیں، جدے واسطے کوئی ٹائم مقرر نہیں، جدے واسطے کوئی لمحہ مقرر نہیں۔ رب کریم فرماندے نے تو صبح آ شام آ لیل و نہار، کسے واسطے کوئی ٹائم مقرر نہیں۔ رب کریم فرماندے نے مینوں پکار کے ویکھتے صحیح۔ آؤ قرآن اندر انبیاء نے اللہ نو پکاریا، پھر اللہ نے نبیاں دی دعاواں نو چار چن لائے۔ جناب یونس علیہ السلام اللہ اکبر کبیرہ قوم دے نال ناراض ہو کے رب دا نبی، رب دا پیارا نبی جناب یونس علیہ السلام اے ناراض ہو کے قوم دے نال کشتی اندر سوار ہو جاندے نے، لیکن اللہ جنوں چاہے پکڑ لے، او گناہگار ہے تد بھی پویں نبی ہوئے اللہ اگر اللہ پوچھنا چاہے تے نبیاں نوں ہی پوچھ لیندا ہے۔ جناب یونس علیہ السلام کشتی اندر بہ جاندے نے۔ بہرحال لمبا قصہ عرض ہے جناب یونس علیہ السلام نے چھلانگ لگائی، مچھلی دے پیٹ اندر چلے گئے۔ رب کریم فرماندے نے اے مچھلی اینو اپنا لقمہ نہیں بنانا، اینو رزق سمجھ کے کھانا نہیں، اے میرا مہمان آ رہے آئی، میرا نبی آ رہے آئی، میرا پیغمبر آ رہے آئی۔ جناب یونس علیہ السلام نے اوتھے بھی پکاریا تے اللہ نو پکاریا، کسے دا واسطہ وسیلہ نہیں دیتا۔ ایک رات دا اندھیرا، ایک سمندر دے پانی دیاں تہواں دا اندھیرا، ایک مچھلی دے پیٹ دا اندھیرا، اینے اندھیریاں دے اندر بھی کنے سنی جناب یونس دی، کنے سنی؟ اور جناب یونس علیہ السلام دی دعا نو کنے سنیا؟ اللہ نے سنیا۔ اللہ اکبر کبیرہ۔ جناب یونس نے پھر پکاریا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے اللہ تو پاک ہے، غلطیاں یونس دیاں نے، اللہ تو شہنشاہ ہے، غلطیاں یونس دیاں نے، ہون کی آنا ہے، اللہ مینوں اندھیریاں چو باہر کٹ دے۔ اللہ فرماندے نے دنیا والیو اگر میرا یونس نبی مچھلی دے پیٹ اندر میں اللہ دے در تے آ کے میرے دروازے دے دلیس تے دستخط نہ دیندا لَلَبِثَ فِي بَطْنِهِ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ۔ رب کریم فرماندے نے اگر مینوں میرا نبی یونس نہ پکاردا تے قیامت تک میں اللہ نے انہوں مچھلی دے پیٹ چی رکھنا سی۔ اوتھے بھی پکاراں سنیاں تے میرے اللہ نے ایتے جناب یونس علیہ السلام نے آؤ جناب آدم علیہ السلام ساری کائنات دا باپ ہے جناب آدم علیہ السلام نے اللہ دے آرڈر اللہ نے حکم دیتا اے میرے نبی آدم اے درخت دے قریب نہیں جانا جائے گا تے انجام اچھا نہیں لیکن شیطان نے وسوسے ڈالے دانا کھا لیا اللہ نے جنت چوں نکال دیتا پھر جناب آدم علیہ السلام نے دعاواں کیتیاں ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔
اللہ مینوں معاف کر دے، اللہ ظلم تے میں خود ہی اپنی جان تے کیتا ہے۔ اللہ نے جناب آدم دی پکار سنی، اللہ نے جناب آدم نو معافی دا اعلان کر دیتا۔ آؤ جناب ابراہیم علیہ السلام 80 سال دی عمر ہے، اللہ نے بیٹا نہیں عطا فرمایا۔ انہاں باپ دے کولو جا کے پوچھ، اللہ نے بنگلے بھی عطا فرمائے، اللہ نے کوٹھیاں بھی عطا فرمائیاں، اللہ نے مال و دولت بھی عطا فرمائی، لیکن بیٹے والی نعمت نہیں۔ ایسے باپ دیاں نیندراں حرام ہو جاندیاں نے، گھر جائے تے دل نہیں لگدا، بستر تے آئے تے سوچاں لمبیاں ہو جاندیاں نے، پھر دلو پکار اٹھ دی، اللہ تو ہی اولاداں دین والا ہے، اللہ بیٹا عطا فرما دے۔ جناب ابراہیم علیہ السلام بیٹا نہیں 80 سال دی عمر ہے، تے ایک دن بیٹھے بیٹھے آندے نے، رب حب لی من الصالحین، اللہ نے ایک بیٹا عطا فرما دے۔ پھر اللہ نے بیٹا بھی عطا فرمایا تے بیٹا نبی عطا فرمایا۔ اللہ فرماندے نے دنیا والے ہو، اگر اینا نبیاں دا مشکل کشا میں اللہ ہاں، اگر اینا دیاں پکاراں میں سنن والا ہاں، تے میرے بندے ہو پھر تواڈیاں پکاراں سنن والا بھی میں اللہ ہاں، تواڈیاں آرزواں، تواڈیاں پکاراں، تواڈیاں التجاواں بھی سنن والا میں اللہ ہاں۔ ساری دنیا اللہ دے کولوں منگنا شروع کر دے وے، پھر اللہ اونا دی خواہش دے مطابق عطا کرنا شروع کر دے وے۔ اس رب دے کولوں منگیا کر جدے خزانے بڑے وڈے نے، اس رب دے کولوں منگیا کر جدے خزانے ہر چیز دے نال مالا مال نے، او دے خزانے اندر کمی نہیں آئے گی۔ پھر انہاں دے در تے کیوں جانا ہے جڑے خود اللہ دے محتاج نے، جڑے خود محتاج نے، مینوں تینوں کی دے سکدے نے۔ پیارے پیغمبر علیہ السلام دی حدیث آپ فرماندے نے، ساری کائنات مل کے اللہ دے کولوں منگنا شروع کر دے وے، اللہ انہاں نو اوہی عطا فرماوے جو منگ رہے نے۔ ہر ایک دی خواہش میری تیری خواہش ہے، اللہ گڈی مل جائے، اللہ مینوں بنگلہ مل جائے، اللہ مینوں وزیر اعلیٰ دی سیٹ مل جائے، اللہ مینوں وزیر اعظم دی سیٹ مل جائے۔ ہر بندہ ہی خواہش کر دے نا، اللہ کال عمران خان اتر جائے میں بہ جاؤں، ہر بندہ ہی خواہش کردا ہے۔ اللہ فرماندے نے تواڈیاں خواہشاں دے مطابق میں تانوں عطا کر دیواں، تے میرے چلیا بندیا میرے خزانے اندر اینی کمی بھی نہیں آنی کہ ایک سوئی سمندر اندر ڈبو کے باہر کڈ تے سمندر نو پانی دی کمی دا کی فرق پیندا ہے؟ سوئی ڈبوئے سمندر اندر تو سوئی نال کنا کو پانی آندا ہے تے اینا کو پانی کڈنا سمندر نو کی فرق پیندا ہے؟ اللہ فرماندے نے مینوں تے اینا بھی فرق محسوس نہیں ہوندا، تے پھر کیوں نہ میں اس حدیث دا ترجمہ سنا جاواں۔ داتا ایک تے منگتے، داتا ایک تے منگتے، لکھاں دیاں ٹولیاں، داتا ایک تے منگتے، لکھاں دیاں ٹولیاں، غنی میرا اللہ بھرے، غنی میرا اللہ بھرے سب دیاں جولیاں، داتا ایک تے منگتے، لکھاں دیاں ٹولیاں، خالق مالک رازق عالی، خالق مالک رازق عالی، داتا اسی فقیر سوالی، او غنی اسی منگتے سارے، موڑ چولیاں کدی نہ خالی، خالق مالک رازق عالی، او داتا اسی فقیر سوالی، او غنی اسی منگتے سارے، موڑ چولیاں کدی نہ خالی، منگتے فقیراں دیاں، منگتے فقیراں دیاں سمجھدائے بولیاں، داتا ایک تے منگتے، منگتے جی لکھاں دیاں ٹولیاں، اسی فقیر ہاں منگتے سارے، کھلے اس دے ہیں دوارے، اسی فقیر ہاں منگتے سارے، کھلے اس دے ہیں دوارے، اس تھی منگی
کدی نہ سنگی اس تھی منگی کدی نہ سنگی اچے مال خزانے پارے ملیا میں دار اکو ملیا میں دار اکو اکھیں جد کھولیاں داتا ایک تے منگتے ذرا میرے نال بو مل کے بولو اللہ دی عدالت اندر میری تیری فقیری دا نام لکھیا جائے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ پرے غنی میرا اللہ پرے سب دیاں جولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں پانی اتے فرش بچھا کے پانی اتے فرش بچھا کے تھم بن آسمان ٹھکا کے روشن کیتا جگ تمامی چن تے سورج بلب جگا کے روشن کیتا جگ تمامی چن تے سورج بلب جگا کے ذرہ ذرہ ہر شے بولے ذرہ ذرہ ہر شے بولے اس دیاں بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں بڑا پیارا جملائی اللہ دے کولو سوال کرن دا دلاں نوں تڑپا دین والا جملائی مولا تیری شان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں یار بیٹھیو سما بنا دیو موسم ہی بڑا پیارا ہے ٹھنڈ والا موسم ہے روزہ رکھے آئے تسی خاموش بیٹھو میں تے پھر بولنا پیاواں ذرا اللہ دی شان دا ترانہ گا دیو مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جتھے عمر صدیق ستے نے نبیاں دے سلطان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جتھے عمر صدیق ستے نے نبیاں دے سلطان نو ویکھاں قسمت والیاں نے قسمت والیاں نے تھاما اوتھے پالیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں دوسرا امر رمضان دے روزے اندر رمضان دے مہینے اندر اللہ کولو دعاواں کرو جس چیز دی ضرورت ہے اللہ دے در تے آ جا کار اندر بہ جا مسیح تے آ جا کوئی پابندی نہیں اللہ فرماؤندے نے تو مقیم تدبی بلکہ رب العالمین نے تا اپنے کولو منگن دا دروازہ ایسا بنایا جی اللہ دی قسمیں دل ٹھڑ جاندے رب کریم فرماؤندے نے تو مسافر تدبی تو مقیم تدبی تو صبح تیری تدبی شام تدبی کوئی باپ تدبی بیٹا تدبی پیر تدبی مرید منگے تدبی نبی منگے تدبی امتی منگے تدبی خطیب منگے تدبی سامعین منگن تدبی امام منگے تدبی مقتدی منگے تدبی اللہ منگے تدبی ادنا سوال کرے تدبی مشرقی منگے تدبی مغربی منگے تدبی شمالی منگے تدبی جمالی منگے جمالی جنوبی منگے تدبی مکی منگے تدبی مدنی منگے تدبی سفید منگے تدبی کالا منگے تدبی او جیڑا بھی منگے میرے کولوں میں کدی نہیں روک دا میرے بندے میں انتظار کرنا صحیح عقیدے دے نال صحیح یقین دے نال صحیح توکل دے نال منگنا تیرا کم میں تیری سوچ تو ود عطا کر دینا اللہ ذوالجلال دا کم میں ایسے اللہ کو لو منگن تو بھی شرم آندی ہے سانو وہ اسی کسے کل جائیے نا منگن واسطے تو آندے ایک واری منگن جاؤ گے او متھے تے وٹ پا کے آکھے گا لو اینو میں ہی دیسیاں سا اینو میرا دروازہ ہی دیسیاں سی منگن واسطے آگے ہے دوسرے دن جاؤ گے تیسرے دن جاؤ گے بلکہ عربی دے شاعر نے کیا ہے او انسان تے ایڈا لالچیے اتنا تنگ آ جاندے بار بار اندے کلو مٹی منگو گے تے مٹی دے انتویر منع کر دے گا یار تو مٹی منگنی میرے کل آگے ہیں لیکن او رحمان
رحمان دے خزانے اتنے بڑے ہی اللہ فرماندا ہے میرے بندے تو میرے کو اج تک منگیاں ہی نہیں، منگ کے ویکھ تے صحیح میں تینوں اللہ اوتھوں عطا فرماواں گا تو سوچتا ہی رہ جائیں گا۔ کتنے کم ہو گئے؟ 2 کم۔ ایک روزہ رکھنا ہے، اگر پچھلے روزے نہیں رکھے تو آج اللہ نال وعدہ کرو کہ اللہ جڑے رمضان دے روزے باقی نے اللہ تینوں راضی کرنے واسطے ضرور رکھاں گے انشاءاللہ۔ اور دوسرا کام دعا کران گے، دعا بڑا پیارا عمل جے، تینوں اولاد دی ضرورت ہے، اللہ دی قسمیں روزہ رکھ کے قرآن سامنے پہ آئے ممبر رسول تے کھڑا ہو کے کہہ رہے ہیں پوری ذمہ داری دے نال، کیونکہ میرے نبی دی حدیث ہے جدو روزے دار روزہ افطار کردا ہے اللہ فرماندے نے تو سارا دن میری مزدوری کیتی، میرے بندے ہن مانگ لے جڑا کچھ منگنا ہی میں اللہ تینوں عطا فرما دیاں گا۔ تو سارا دن میرے راضی کر مزدوری کیتی ہو نا، ہن مزدوری لیان دا ٹائم آ گیا ہی، مانگ کی منگنا ہی میں اللہ خود تینوں دے رہے ہیں، جو اللہ عطا کرے پھر او دے خزانے بے بہائی ہوندے نے۔ آؤ آخری عمل سن لو تے گل ختم کریے۔ تیسرا عمل سن لو، رمضان دے روزے اندر صدقہ ضرور کریا کرو، رمضان دے مہینے اندر خیرات کریا کرو، اللہ دے راہ سے مال خرچ کریا کرو، جتنا اللہ نے مال عطا فرمایا ہے انہوں خرچ کریا کرو، کیونکہ رب کریم نے ایسے خوش نصیب لوگاں واسطے بڑی پیاری مثال بیان فرمائی قرآن اندر۔ اللہ دا قرآن اس بات دی وضاحت کر رہا ہے، رب کریم فرماندے نے مثال الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ رب کریم فرماندے نے روزے دارا میں تینوں مال عطا فرمایا، میرے راستے 1 روپیہ خرچ کر میں تینوں 700 عطا فرما دیاں گا۔ ایک بندہ آج کہے کسی نو کہ بھائی اے بندے نو قاری محمد احمد صاحب نو مرکز بلال واسے کہ 100 روپیہ دے دے تو میں تینوں کل 700 دیاں گا، وہ سوچے گا، وہ ادھر ادھر دیکھے گا، چونچے چناچے کرے گا، انہوں پتہ ہے یار مالدار بندہ میں نو آفر کر رہا ہے کہ قاری صاحب نو 100 روپیہ آج دینے تو کل 700 لب جائے گا۔ وہ چلیا اس رحمان دے خزانے والے ویکھ، وہ آندہ میں زمین آسمان دا خالق و مالکہ میں تینوں آفر کر رہا ہاں، 1 روپیہ دے میں 700 نہیں اس تو زیادہ عطا فرما دیاں گا۔ اللہ دے راہ سے مال خرچ کرنا جتنا ہو سکے، نبی صلی اللہ علیہ وسلم دا عمل کیے، آپ دی سیرت کیے، آپ دا کردار کیے، رمضان دے مہینے اندر آپ دے شب و روز کینے۔ جناب ابن عباس فرماؤندے نے رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک نبی رمضان دے مہینے اندر جبریل علیہ السلام نو قرآن سنان دے، جبریل علیہ السلام دے نال قرآن دا دور کر دے، تے جدو رمضان دا آغاز ہو جاندہ رمضان دا، اللہ اکبر کبیرہ، جدو رمضان دا آغاز ہو جاندہ میرا نبی ان اللہ دے راستے مال خرچ کر دائے، جی میں تیز آندھی آئے تے آندھی دا کوئی اندازہ نہیں لا سکدا، میرا نبی اتنا زیادہ مال خرچ کر دائے، اگر میرا تیرا مال اللہ دے راستے خرچ ہو جائے، میرا تیرا مال رمضان دے مہینے اندر یتیمہ مسکینہ بیوغان مسافرہ مساجد مدارس تے پڑوسی احباب دوستاں تے روزے داراں تے سحری افطاری اندر خرچ ہو جائے گا، اللہ سبحانہ و تعالی کتنا پیارا اللہ راضی ہو جائے گا، پھر میرے تیرے مال دیاں فرشتے آب یاریاں کر دینے۔ صحیح مسلم دی حدیث سے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے ایک بندہ جا رہا ہے صحرا اندر، آسمان دے بادل جمع ہو جاندے نے، توجہ کر اس واقعے تے ذرا اپنی توجہ دے اس حدیث دے، اللہ تیری میری زندگی بدل دے وے، شاید اللہ توفیق دے مال خرچ کرن دی۔ پیارے نبی فرماؤندے نے صحرا تے سفر کردہ جا رہا ہے، آسمان دے بدلاں نو حکم دے دیتا گیا ہے اس کی حدیقت فلان، اے بدلو جمع ہو جاؤ اکٹھے ہو جاؤ، میرے فلاں بندے دے باغ نو پانی دی ضرورت ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ خود پانی دے بندوبست کر دیندا جے، اللہ خود بدلاں دیاں ڈیو
ڈیوٹیاں لا دیندا جے اللہ خود آسمان دے بادلاں نو تابع کر دیندا جے گزرن والا گزردا پیا اے سنیا اے فلاں خوش نصیب دا نام آسمان دے بدلاں دے چرچا ہو رہا ہے آسمان دے بدل جمع ہوئے پانی برسنا شروع ہو گیا ایک صحرا دے وچوں چشمہ جاری ہے چشمے چو پانی جمع ہو کے دے باغ وال جا رہا ہے اے صحرا تے گزردا بندہ اے پانی دے پیچھے پیچھے جا رہا ہے اللہ اکبر کبیرہ جا کے ویندا ایک بندے نے بیلچا کئی جنوں کہندے او بیلچا اپنے موڈے تے رکھے آئے تے اندیاں ٹوکاں سی کر رہا ہے پانی دے گزرن دی پانی دے آن دے راستے ہموار کر رہا ہے اے جا کے آندا یار تیرا نا تے آسمان دے بدلاں چو سن کے آیا ماں دس تیرا نام کی ہے او آندا یار چھڈ میرے نانو کی میرا نام پوچھ کے کرنا ہی او کہندا نا تیرا نام تے آسمان دے بدلاں دے وچوں سن کے آ گیا ماں اللہ اکبر کبیرہ دس تیرا نام کی ہے دس تیرا تعارف کی ہے او آندا پوچھ ہی لیائی تے دس دے نا فلاں میرا نا ہی او آندا ایہو نام آسمان دے بدلاں وچ سن کے آیا دس اللہ نے تینوں اتنی عزت عطا کیوں کیتی ہے اللہ نے تینوں اتنا پروٹوکول کیوں عطا فرمایا ہے او آندا یار راز دیاں گلاں نہیں پوچھی دیاں جڑی میرے تے میرے رحمان دے راز اندر ہے میرا راز فاش نہ کریں کدی تمہیں اللہ نال رازیاں گلاں کریا کر جڑا گل کسے جہان اندر کسے نو نہیں دسن جو کی ہوندی اللہ نو دس لیا کر اللہ بڑے پردے رکھ دائی اللہ نہیں آندا میرے بندے ایک بندے نے دعا کیتی ہے نا اللہ مینوں فلاں چیز دے دے فلاں چیز دے دے فلاں چیز دے اللہ تعالیٰ دوسرے بندے منگن والے نہیں کہندا میرے بندے او آیا سی تے میرے کو مانگ کے گیا ہی اللہ پردے رکھ دے بہرحال وہ آندا یار کی عمل کرنا اللہ نے آسمان دے بدلاں وچ تیرا نام لے آئے وہ آندا پیاریا جدو میرا باغ تیار ہو جائے تین ہی سے کرنا وا تین ہی سے اے حدیث دے لفظاں نو دل و دماغ دی تختی تے منقش کر کے لے جا اپنے مال نو اللہ دے راہ سے خرچ کرنا شروع کر دے اے مال جدی پشتی نہیں نظر مار پہلے ایک کلے تے اے مربے کندے کول سن باپ دادا تو چل دے آج میرے تیرے کول آئے نے ایک وقت آئے گا میرے تیرے کولو بھی چلے جان کے کوئی اور وارث کھڑا ہو جائے گا وہ آندا پیاریا جدو میرا باغ تیار ہو جائے تین حصے کرنا ایک حصہ یتیماں واسطے ایک حصہ اللہ دے راستے خرچ کر دینا دوسرا حصہ اس باغ واسطے رکھ لینا تیسرا حصہ کر لے جانا شاید اللہ نو اے ہوئی عمل پسند آ گیا اللہ نے آسمان دے بادلوں نو میرے باغ پانی واسطے پابند کر دیتا ہے نبی صلی اللہ علیہ وسلم آخری حدیث سن لو ایک آن والا آیا آکے آندہ محبوب سونیا مینوں مال چاہیدائے مینوں صدقہ چاہیدائے میری مدد کرو میرا تعاون کرو مینوں کچھ عطا فرما دیو آ فرمان دینے اے پہاڑ تے اے پہاڑ دو پہاڑاں دے درمیان جڑی زمینوں وادی کیا جاندہ ہے آ فرمان دینے اے دو پہاڑاں دے درمیان جتنیاں بکریاں دا ریوڑے سارا ہی لے کے چلا جا آپ دا کھلا دے لے آپ کھلے مزاج والے آپ بلند حوصلے والے تے اے بندہ گیا پہاڑاں دے درمیان بڑا بکریاں دا ریوڑ چر رہا ہے سبحان اللہ اے سارا بکریاں دا ریوڑ اپنے اگے ہائی صاحب لا کے تے لے کے چلا جاندہ ہے تے جا کے اپنی قوم والیاں نو آندہ ہے قوم والیو ایمیں پھلے پھر دیو ایمیں دور ہوئے پھر دیو ایمیں غفلت اندر ہو اس نبی دا کلمہ پڑھ لو میں تے عام سوال کیتا سی میری خیر میری تعاون کرو مینوں کچھ دے دیو اس نبی نے فقیری دا ڈر محسوس نہیں کیتا مینوں سارا بکریاں دا ریوڑی عطا کر دیتا ہے او جا کے آندا ہے میں ایہو جہا نبی نہیں ویکھیا میں ایہو جہا سخی نہیں ویکھیا پھر او دے لفظاں دا میں ترجمہ کراں اگر تو محبت کریں اگر تو پیار کریں اگر تو توجہ کریں اگر میرا ساتھ دیتے میں پڑھاں گا آؤ سنو او دے الفاظ دا ترجمہ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا
سبحان اللہ سبحان اللہ. پیار کریا جے محبت کریا جے. میں اپنے محبوب دا تذکرہ کر رہا ہاں کیونکہ انہیں کیا سی اے دے وغیرہ میں نہیں ویکھیا تے میں بھی پیار تے محبت دا اظہار کر رہا ہاں. ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا. جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا, جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا, جگ وچ مل نہیں ہو مکے تے مدینے دا. مکے تے مدینے نال پیار کرنے والے ضرور بولن گے, ضرور تڑپ کے تے لہلہا کے سبحان اللہ کہن گے. جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا, جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا. جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا. مہکدا نبی دا کل بدن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا. پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے, پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے. سونیاں دا سونے اتے سون چا مکایا ہے. انج میں حسان دا سخن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا. ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا. ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں, ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں, کرن مقابلہ نہ پھول کلیاں. ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں, کرن مقابلہ نہ پھول کلیاں. ایسی نہ ملائی کوئی مکھن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا. آخری جملہ سن لو تے میرا سلام. صدقے قصوری جاوے بدر منیر تے, صدقے قصوری جاوے بدر منیر تے, نبیاں دی لڑی وچ موتی نے اخیر دے. ایسا نہ قصوری جانے من ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا. ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا. اللہ کولو دعا ہے اللہ سانو اس رمضان دیاں برکات نو حاصل کرن دی توفیق عطا فرمائے. پہلا کام روزہ رکھنے, دوسرا کام جتنا اللہ نو منانا جان دیو, دگو دو کر کے کوشش کر کے محنت کر کے اس اللہ نو منا لو. زندگی دا کوئی پتہ نہیں جے کس موڑ تے اے زندگی وفا نہ کرے, فوت ہو جائے. دیکھو ساڑھے وڈے کتھے چلے گئے ہیں, مارو ہو نظرہ اپنے باپ دادا تے. میرے دادا جی ابن مسعود صاحب رحمہ اللہ انہاں دی قبر منور فرمائے, دنیا تو چلے گئے. اور بھی جتنے ساڑھے بڑے اس قوم دے عزیز و اقارب فوت ہو گئے ہیں, ہر قبر اندر جا چکے ہیں. اسی دعا کرنے ہیں اللہ انہاں دیاں قبرہ نور نال منور فرما. ساڑھے کول ٹائم ہے, اللہ واسطے اللہ کو دعا کریا کرو اور روزہ رکھیا کرو. اور تیسرا صدقہ خیرات کریا کرو. جتنا زیادہ اللہ دی راہ سے مال خرچ کرو گے اللہ اتنا ہی زیادہ عطا فرمائے گا. اللہ توڑی یہ تشریف آوری قبول فرمائے. وقت کافی ہو چکے ہے. اللہ تعالیٰ توڑا مل بیٹھنا قبول فرمائے. ایک ایک منٹ تے ایک ایک سیکنڈ تے اللہ پائی ابو بکر نو بھی اور تو ہم سارے انو اللہ جزائے خیر عطا فرمائے. اقول قول ھذا آخر دعوایا الحمدللہ رب العالمین.